محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویلپورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ کہ اس عظیم الشان کی جو ویڈیو ہے وہ آپ کو محمدی سی ڈی سینٹر سیالکوٹ ان کی آپ آئی ڈی سے یہ تمام ویڈیوز ڈاؤن لوڈ کر سکتے ہیں اور ویسے بھی مل جائیں گی۔ تمام احباب جو بڑی دل جمی سے تشریف رکھے ہوئے ہیں، بڑی محبت سے تشریف لائے، تمام احباب کا تہ دل سے ہم شکریہ ادا کرتے ہیں۔ اللہ تعالیٰ آپ کا آنا قبول و منظور فرمائے۔ بے ہر دل عزیز نوجوانوں کے دلوں کی دھڑکن، میری مراد خطیب قرآن محترم جناب حضرت مولانا قاری بنیامین عابد صاحب، ان سے میں ملتمس ہوں کہ وہ اپنا جو ارشادات عالیہ ہیں ان سے ہمیں نوازیں۔ مائک پہ تشریف فرما ہے محترم جناب حضرت مولانا قاری بنیامین عابد صاحب۔ اللہ تعالیٰ سے دعا بھی کریں اللہ رب العزت انہیں صحت والی، ایمان والی، عمل والی، سلامتی والی زندگی عطا فرمائے۔ اللہ تعالیٰ سے دعا ہے پروردگار ان کا بیان کرنا اور اس کے مطابق ہمیں عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ تشریف لاتے ہیں محترم جناب حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حفظہ اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ نبی صلی اللہ علیہ وسلم دی بعض سنتاں ایسیاں نے کہ جنہاں نو اسی بالکل بھول گئے ہاں۔ بیان کرن والے بیان کرنا چھوڑ گئے نے اور عمل کرن والے عمل کرنا چھوڑ گئے نے۔ تو میں ایک یا دو نبی صلی اللہ علیہ وسلم دیاں ایسیاں سنتاں تواڈے سامنے پیش کر کے تواڈے کو اجازت چاہواں۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ فرمایا کائنات دے لوگو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے پیغمبر دی زندگی تو ہاڈے واسطے مکمل ضابطہ حیات ہے۔ میرے پیغمبر دی زندگی تو ہاڈے واسطے اسوہ حسنہ ہے۔ میرے پیغمبر دی زندگی تو ہاڈے واسطے مکمل مشعل راہ ہے۔ اگر کوئی لیڈر ہے وہ مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی عالم ہے وہ مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی جج ہے وہ بھی مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی حکمران ہے وہ بھی مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، کیونکہ کائنات اندر سب تو اعلیٰ حکمران بھی میرے پیغمبر، سب تو اعلیٰ لیڈر بھی میرے پیغمبر، سب تو اعلیٰ جسٹس تے جج بھی میرے پیغمبر، سب تو اعلیٰ ٹیچر تے عالم دی میرے پیغمبر۔ پوری کائنات دے سارے عالم مل جان،
पूरी कायनात दे सारे सियाणे मिल जान, पूरी कायनात दे सारे जज मिल जान, सारे कट्ठियो करके मेरे पैगंबर दे नालैने पाक चो निकलण वाली धूल दे करोड़ में जर्रे दा भी मुकाबला नहीं कर सकदे। मेरे पैगंबर तो बड़ा किरदार किसे दा कोई नहीं। सारी कायनात विचों सब तो आला किरदार है मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा। ओ सारे जग नालों आला है किरदार मुहम्मद दा। ओ सारे जग नालों आला है किरदार मुहम्मद दा। जेड़ा भी ओदे नेड़े आवे मेरा नबी ओनू गल नाल लावे। ओ जामदा जामदा ओ जामदा जानदा बन जांदा हुबदार मुहम्मद दा। ओ जामदा जामदा ओ जामदा जानदा बन जांदा हुबदार मुहम्मद दा। अल्लाहु अकबर अल्लाह। हदीस पाक अंदर आंदा है मेरी गल तुसां दे पीर मुर्शिद जनाब दे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमाते ने मन आया सुन्नती, फरमाया जिड़ा बंदा मेरी एक सुन्नत नु जिंदा करेगा, एक सुन्नत दा अमल लोकां नु दस देगा। और फरमाया जेड़े जेड़े बंदे उस सुन्नत ते अमल करनगे जितना सवाब जितना अजर अमल करने वालियां नु मिलेगा उतना सवाब अल्लाह ताला बयान करने वाले ते जिंदा करने वाले नु अता कर छड़ेगा। ऐ दौर है, अज लोग बिदतां फैला रहे ने, अज लोग बिदतां दे अंदर दिन ब दिन इजाफा कर रहे ने, दिन ब दिन बिदतां वधाइयां जा रही ने। और जदों लोग बिदतां वधाण ते लगे ने सानू चाहिए असी पैगंबर दियां सुनतां आम करिए। लोग हर साल नवी तो नवी बिदत लैके आंदे ने, सानू चाहिए असी हर साल की हर महीने की हर दिन नबी पाक दी किसे नवी तो नवी सुन्नत नु जिंदा करिए। अल्लाह सानू महबूब दियां तमाम तर सुन्नतां जिंदा करम दी तौफीक अता फरमाए। अल्लाह अल्लाह तवज्जो करना कदरात तेजी वकार गौर कर दे जाना दराम। आओ जिंदा जिंदा करो मेरे पैगंबर दियां सुन्नतां, आका दियां जिन्ने अपनाइयां सुन्नतां जन्नत विच आका दे ओ नाल होवेगा, जन्नत विच आका दे ओ नाल होवेगा। साथ जिन्नू सोने दा नसीब हो गया बड़ा ओदा रुतबा कमाल होवेगा। अल्लाह अल्लाह सुन्नत रसूल नाल प्यार कर ले, प्यार नाल सीना ठंडा ठार कर ले। कौसर दा जाम तैनो मिले पीण नो पिलाण वाला आमिना दा लाल होवेगा। अल्लाह अकबर अल्लाह। पहली सुन्नत सुनो, सुन्नत दा मैनू भी पता है तुहानू भी पता है सारे नू पता है, लेकिन अमल सारे नहीं करते। ये केड़ी सुन्नत है? हजरात तेजी वकार मेरे पैगंबर दी पहली सुन्नत मिसवाक। मिसवाक मेरे पैगंबर दी सुन्नत पता सारियां नू में, अमल कोई कोई करदा है, अमल कोई कोई करदा है। मेरे पैगंबर दी आला तरीन सुन्नत अल्लाह अल्लाह फरमाया अस्सिवाकु मतहरतल लिल फम व मरजातुल लिरब्द। फरमाया कायनात दे लोगो मिसवाक करन नाल मुंह दियां गिलादतां मुक जांदियां ने, मिसवाक करन नाल मुंह दी सफाई हो जांदी है। व मरजा
مرضات للرب، اور مسواک کرنل بندے تے کائنات دا رب بھی راضی ہو جاندا ہے۔ اللہ اکبر۔ میں مننا ہاں کہ برش اج کل چل پے نے اور اچھی تو اچھی ٹوتھ پیسٹ اسی استعمال کرنے ہاں، لیکن میرے تجربے دی بات ہے جتنی دنداں دی اور منہ دی صفائی مسواک نال ہو سکدی ہے ٹوتھ برش نال نہیں ہو سکدی۔ اس واسطے آؤ مسواک استعمال کرو، اور برش نال تیرے دند ضرور صاف ہو جان گے لیکن اجر نہیں ملے گا، اور اگر تو مسواک استعمال کریں گا تیرے دند بھی صاف ہو جان گے، رب بھی راضی ہو جائے گا، رب دا حبیب بھی راضی ہو جائے گا۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا دراؤ، جامع ترمذی دی روایت نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماتے ہیں 4 کام ہر نبی نے کیتے، ہر پیغمبر نے 4 کام کیتے۔ کڑے کڑے؟ فرمایا ہر نبی نے نکاح کیتا، ہر پیغمبر نے شادی کیتی، اور دوسرے نمبر تے فرمایا ہر اللہ دا پیغمبر حیا والا، ہر اللہ دا پیغمبر شرم والا، ہر اللہ دا پیغمبر غیرت والا تے برم والا، اور تیسرے نمبر تے فرمایا ہر اللہ دے نبی نے خوشبو استعمال کیتی ہے، ہر پیغمبر خوشبو نو پسند کرن والا، اور چوتھے نمبر تے فرمایا ہر اللہ دا پیغمبر، ہر اللہ دا نبی مسواک کریا کردا سی۔ انج کہہ لو مسواک جناب آدم دی سنت ہے، مسواک جناب نوح علیہ السلام دی سنت ہے، مسواک جناب کلیم اللہ دی سنت ہے، مسواک جناب روح اللہ دی سنت ہے، مسواک جناب حبیب اللہ دی سنت ہے۔ اور لوگوں مسواک میرے پیغمبر دی او عظیم ترین سنت ہے جیدے تے آپ نے اپنی زندگی دیاں آخری کڑیاں بھی عمل کیتا ہے، آخری کڑیاں دے اندر بھی آپ نے مسواک استعمال فرمائیے۔ صحیح البخاری ہے، راویہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیاں نے، اللہ اللہ توجہ کرنا درام، سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ نہ بیان کر دیا نے اللہ دے پیغمبر بیماری دی حالت دے اندر تے نبی پاک نے میرے بدن نال ٹیک لگائی ہوئی ہے، میرے جسم نال سینے نال ٹیک لگائی ہے، تے میرا بھائی عبد الرحمن گھر داخل ہویا تے میرے پیغمبر نے دے ہاتھ اندر مسواک ہے، عبد الرحمن حضرت ابو بکر دے بیٹے نے، سیدہ عائشہ دے بھائی نے، اور میرے پیغمبر دے برادر اللہ نے، انہاں دے ہاتھ اندر مسواک ہے۔ میرے پیغمبر نے مسواک والغور نہ دیکھیا، اما فرما دیاں نے میں عرضاں کیتیاں محبوبہ مسواک استعمال کرنا چاہتے ہو؟ تے نبی پاک نے مثبت اشارہ فرمایا، میں جناب اپنے بھائی کو مسواک لے کے نبی پاک علیہ السلام نو پکڑا دیتی، میرے پیغمبر نے مسواک اپنے منہ اندر ڈال لئی، کمزوری تے ضعف دی وجہ تو نبی پاک کو مسواک چبائی نہ گئی، اللہ دے پیغمبر نے مسواک میں نو پکڑا دیتی، اما فرما دیاں نے میں مسواک نو چبایا اور چبام تو بعد نرم کیتا، او میں اپنے منہ چو کڑ کے نبی پاک علیہ السلام نو پکڑا دیتی، اللہ دے پیغمبر نے مسواک منہ اندر ڈال لئی، اما فرما دیاں نے لوگو اے بھی رتبہ اللہ نے میں نو دیتا ہے نا، آخری گھڑیاں دے اندر اللہ نے میرا تے میرے محبوب دا لعاب بھی کٹھا کر چھڑیا ہے، میرے پیغمبر نے مسواک فرمائی، اپنے دندان دی صفائی فرمائی، مسواک میرے پیغمبر نے رکھ دیتی، اور پھر میرے پیغمبر نے جب اپنا آسمان وال اٹھایا اور زبان تو فرمایا اللہم الرفیق الاعلی، اللہم الرفیق الاعلی، اللہ میں تیری ملاقات نو پسند کرنا، اللہ میں تیرے درشن نو پسند کرنا، اللہ میں تیرے دیدار نو پسند کرنا۔ اما فرما دیاں نے نبی پاک دا ہاتھ جڑا ہے آہستہ آہستہ زمین والانا شروع ہو گیا ہے، آہستہ آہستہ میرے پیغمبر دا ہاتھ زمین والا آیا، اللہ اکبر، اللہ
نبی پاک دے بدن دا بوجھ جڑا ہے او میں اپنے جسم تے محسوس کرن لگ پئی تے میں غور نال نبی پاک دے چہرے وال ویکھیا تے مینوں یقین ہو گیا عائشہ اج تیرے گھر دیاں رونقاں ٹر گئیاں نے عائشہ اج تیرا محبوب دنیا چھوڑ کر کے چلا گیا ہے کائنات دے لوگ نبی پاک علیہ السلام دنیا تو رخصت ہو گئے اس دار دنیا فانی نو چھوڑ کر کے چلے گئے سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو خبر ملی آپ آئے نے اور آ کر کے سید عائشہ دے حجرے دے اندر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا جسد پاک ہے چادر نو پڑا ہٹایا اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیشانی تے بوسا دیتا صحیح البخاری وچ آندا ہے پہلے بوسا دیتا فابا کا پھر ابو بکر دارو قطار رون لگ پے اکھاں چوں آنسو نکلن لگ پے لاہور دے باسیا میں جاندیاں تینوں پیغام دینا چاہنا وا اج میرے کول اتنے پیسے موجود نے میں اپنی گلی ساری لائٹنگ والی کر سکنا وا اج میرے کول اتنی رقم موجود ہے میں چاہواں تے ایک دن اندر 12 دیگا لگا سکنا وا اہل حدیثاں کول پیسہ موجود ہے لیکن میں گلیاں کیویں سجاواں مینوں ابو بکر دیاں اکھاں چوں آنسو نظر آندے نے مینوں دسنا میں کیویں خوشی کراں مینوں ماں فاطمہ دیاں اکھاں چوں آنسو نظر آندے نے مینوں دسنا میں کیویں خوشی کراں مینوں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دیاں اکھاں دے اندر آنسو نظر آندے نے اور بندے تے بندے رہ گئے صحابہ تے صحابہ رہ گئے صحابیات تے صحابیات رہ گئیاں مینوں تے مدینے دیاں گلیاں دے اندر نبی پاک دی اونٹنی بھی روندی نظر آندی ہے میرے پیغمبر دی اونٹنی بھی مدینے دیاں گلیاں وچ رووے مینوں دس میں خوشی کراں تے کادی کراں چھوٹے چھوٹے بچے میرے پیغمبر دی جدائی وچ اکھاں چوں آنسو بہاندے نے مینوں دس میں خوشی کراں تے کادی کراں راوی بیان کردا ہے میں 2 دن کدی نہیں بھول سکدا کیڑے کیڑے دن فرماندے نے ایک خوشی بڑی والا دن ایک غم بڑے والا دن جی کیڑے کیڑے دن نے فرماندے نے خوشی والا او دن جدن اللہ دے محبوب پیغمبر مدینہ تشریف لے کر کے آئے مدینہ چمک گیا میرے پیغمبر دیان نال مدینہ رونق والا ہو گیا میرے پیغمبر دیان نال مدینے دے اندر کمکمے چمکن لگ پے میرے پیغمبر دیاں آمد اور فرماندے نے سب تو غم والا دنوں دینے نبی پاک دنیا تو گئے نے تے دن دے وقت مدینے وچ اندھیرا چھا گیا ہے دن دا وقت ہے لیکن پھر بھی مدینے وچ کچھ نظر نہیں آندا اتنا اندھیرا ہو گیا مدینہ منورہ دے اندر کیوں مدینے چ اندھیرا ہویا ہے اللہ دے نبی دنیا تو تشریف لے گئے دو جہاناں دے سردار پیغمبر دنیا تو چلے گئے سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے ول نہ ویکھ مولا علی ول ویکھ لے میرے ول نہ ویکھ پاک علی ول ویکھ لے چھڈ میریاں گلاں تینوں میریاں اکھاں دے آنسو نظر نہیں آندے مولا علی دیاں اکھاں دے آنسو تے ویکھنا سیدنا حضرت علی رو رہے نے اور فرماتے نے لولا امرتنا بالصبری ونہیتنا عن الجزع محبوبہ آج تواڈی جدائی دی وجہ تو میں علی اتنا غم زدہ ہے میں علی اتنا غم میں علی نو اگر محبوبہ تو صبر دا حکم نہ دیتا ہوندا آج علی اکھاں جو اتنے کو آنسو بہاندا کہ اکھاں دا پانی ختم کر چھڑ دا آج علی اپنی اکھاں دے نینا دے خو دا پانی مکا چھڑ دا محبوبہ تو آڈے غم وچ رو رو کر کے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا رو رہیاں نے اور میں پڑھیا حدیث دی کتاب دے اندر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی وفات تو بعد 6 ماہ تک زندہ رہیاں نے ان 6 مہینیاں دے اندر سیدہ فاطمہ نو کسی عورت نے مسکراندے ہی نہیں ویکھیا کسی عورت نے ہسدے ہی نہیں ویکھیا ماں فاطمہ دے لباں دی مسکراہٹ چھن گئی ہے مینوں دس میں خوش
بخشی مناواں تے کدی مناواں ماں فاطمہ دے دل تے ایڈی وڈی چوٹ لگ گئی ہے کہ 6 ماہ تک ماں فاطمہ مسکرا نہیں سکیاں مینوں دس میں چھنڈیاں لگاواں تے کادیاں لگاواں مینوں دس میں گلیاں سجاواں تے کادیاں سجاواں اللہ اکبر اللہ اور کتنی عجیب بات ہے لاہور دی گلی ہے خوبصورت کیتی گئی ہے چھنڈیاں لگائیاں گئیاں نے چنڈیاں بھی اتے اتے اور لائٹاں دی اتے اتے تھلے گلی کچی ہے لوگ ٹھڈے کھا کھا کر کے گردے پہنے اللہ دیا بندیا جے خرچہ کرنا ہی اتے نہ کر نیچے کر دے روڈ صحیح ہو جائے گا تینوں اجر مل جائے گا روڈ صحیح ہو جائے گا بڑھیاں دے ٹھڈے لگن تو بچ جان گے تینوں اجر مل جائے گا اتے لگانے جتھے فائدہ بھی کوئی نہیں اتھے لگانے جتھے گل بات کوئی نہیں آ میرے محترم دائی آ میرے سونیا ویرا محبت دا پیغام مکاڑے تو آن والا مہمان دینا چاہتا ہے اللہ اکبر میرے پیغمبر صلاۃ والسلام دیاں سنتا اپنا بدعتاں تو جان چھڑا لے بدعتاں تو اپنے آپ نو بچا لے اللہ دا قرآن بیان کر دے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا وآخر دعوانا الحمدللہ رب العالمین اصغر گمن مرحوم اللہ بخش مرحوم محمد منور حسین مرحوم نواز سے مغفرت دی دعا کرنی اچھا عبداللہ کوثر مرحوم و نواز سے دعا کرنی اللہ ندی مغفرت فرمائے قاری عمر یزدانی صاحب نواز سے دعا کرنی انہاں دے رفقا واس سے دعا کرنی ہاں جی الحمدللہ رب العالمین والعاقبۃ المتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں کرام در اسپتال اندر جتنے بیمار نے سب نو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما یا اللہ پریشانیاں دور فرما یا اللہ دکھ دلاں دے دکھ دور فرما میرے مولا کریم وطن عزیز نو دہشت گردی تو محفوظ فرما اللہ وطن عزیز نو امن دا گہوارہ بنا اے دے اندر قرآن و سنت دا بول بالا فرما اللہ محبوب علیہ السلام دیاں تمام سنتا اپنام دی توفیق عطا فرما بدعتاں تو بچن دی توفیق عطا فرما یا اللہ اج دے پروگرام دا اہتمام کرنے والے احباب اللہ انہاں دیاں محنتاں قبول فرما اللہ بے اولادین اولاد عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا